انہوں سمجھ آ گئی ہے انہوں کیوں نہیں آتی بھئی قرآن تو وہی ہے میں دسنا کیوں نہیں آتی غور نہ سنیا جے حدیث قدسی ہے علماء دے وچ میں بیان کرن لگا من آذ لی ولی فقد اذنتہ بالحرب اگر توجہ نہ کی تو تم سمجھ نہیں آنی اللہ فرماندا ہے میرے کسے دوست نال جڑا بے ادبی کردا ہے کسے دوست دی اللہ دے دوست کوئی تھوڑے نہیں اللہ فرماندا ہے فقد اذنتہ بالحرب جیڑا میرے کسے سجن دی بے ادبی کردا ہے میں انہوں جنگ دا چیلنج کرنا انہوں ہوئے مکے نال جنگ کرن تو بھی رب پا کے ڈانگاں نال لڑن تو بھی پا کے اسلحے نال لڑن تو بھی پا کے جہازاں تے توپاں نال لڑن تو بھی پا کے بزرگ فرماندے نہیں وہ پھر جنگ کی ہے پہلا حملہ یہ ہوتا ہے کہ رب اس بندے کو ہدایت کھو لینا ہے میں کیا کیا ہے ہدایت کھو لینا ہے قرآن اندر نا یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا تھوڑے نہیں کثیرا ایسے بندے نے جڑے قرآن پڑھ دے تے بے ہدایت ہوندے نے وہ پہلا حملہ ہے اللہ دی طرف سے پہلا اور پنجابی نہیں بنیا گل بنی ہے رب ڈانگی نہیں ماردا مت ولی کر چڑھدا ہے سنی جے گل کہ نہیں ہے رب ڈانگی نہیں ماردا مت ولی کر سکدا ہے اصلاح ہویا جے تو انہوں سمجھ نہیں آتی کیا بات کیا بات اے وجہ دے پھر اتنے میں تھوڑی وضاحت کراں ایک عام اللہ دے ولی جنوں کہنے سی وہ دی دوستی دا درجہ ہو رہے پھر یہ درجے نے کتب مدار کتب الاقطاب ابرار جی کتب الاقطاب کتب الارشاد یہ درجے نے پھر غوث دا درجہ وہ دوستی درجہ ہو رہے غوث اعظم غوث ثقلین دی ولایت دا درجہ دوستی درجہ ہو رہے تابعی دی ولایت دا درجہ ہو رہے مختصر کرنا پھر سیدنا ویس کرنی دی دوستی دا درجہ ہو رہے رب دے قرب دا دوستی دا درجہ ہو رہے پھر ایک صحابی دی توجہ کریا جے توجہ ایک صحابی دی ولایت دا درجہ ہو رہے فتح مکہ تو آگئی غلط میں بھی کر لگا فتح مکہ تو بعد علیہ دی دوستی ولایت دا اللہ نے طلب دا درجہ ہو رہے تقابل نہ کرا کرو لتر کھاؤ گے پہلی ہوندے نے آخری ہوندے نے جنتی جنتی تقابل نہ کرایا کرو جیڑا اہل سنت دا عقیدہ دے پنگے نہ لو نئے نئے شوشے چھوڑ دینے وہ بہت بڑی گمراہی ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ سے نوکر تے غلام مولا علی نے تقابل کوئی نہیں حق تے بھی علی ہے افضل بھی علی ہے ضمن آگئی بات میں کر دی تھی فتح مکہ تو بعد والے ولایت دا درجہ ہو رہے پہلے اندر درجہ ہو رہے احد والے اندر درجہ ہو رہے بدر والے اندر درجہ ہو رہے عشرہ مبشرہ دی ولایت دا درجہ ہو رہے انہوں نے جڑا اللہ نے تعلق دے دوستی دا درجہ ہو رہے پھر خلفائے راشدین دی ولایت دا دوستی دا درجہ ہو رہے جتے سارے درجے مکجن یارے غار دی ولایت دا درجہ ہو رہے جتے انہوں دی تہائے مقام نبوت دی ولایت دا درجہ ہو رہے پھر مقام رسالت دی ولایت دا درجہ ہو رہے پھر اولو العظم رسولہ دی ولایت دا درجہ ہو رہے پھر ابراہیم علیہ السلام دی ولایت دا درجہ ہو رہے ورفع بعدہم درجات جتے جبریل بھی کھلو جائے نا اتھو میرے نبی دا پہلا درجہ شروع ہو جاتا ایک عام ولی اللہ دی بے ادبی کریے علماء ربانیین با عمل ایک ککھ بندے دا نہیں رہندہ نہیں مت ماری جاندی ہے کہ جنہوں نبی دے مقام پتہ نہیں لگا ہے جنہوں شان صحابہ دا پتہ نہیں لگا جنہوں شان والدین مصطفیٰ دا پتہ نہیں لگا جنہوں شان اہل بیت اہل بیت اولاد نبی اولاد علی دے مقام دا نہیں پتہ لگا جنہوں حضور دے والدین وہ جنہ مرضی پڑھ لے انہوں سمجھنوں نہیں اے مننے گا رب پہلے ہیں یہ نہیں مندہ رحمت پہلے ہیں پہ حملہ بڑا وڈا ہوئے ہیں سکتے ہو جاگ دے ہو اے مندہ رب پہلے ہیں اے کیوں نہیں مندہ رحمت پہلے ہیں اور جا کے پوچھو آگے گا حضور انہی رحمت اللہ العالمین نے ایمان نے رسول مت نہیں ماری گئی حیات نبی دا انکار بھی کردہ ہے تو اندھا حضور انہی رحمت اللہ العالمین نے
ਜਿਹੜਾ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਉਹਨੇ ਰਹਿਮ ਕੀ ਕਰਨਾ ਹੈ, ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨੇ ਰਹਿਮ ਕੀ ਕਰਨਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਕਾਰੀ ਕੱਖ ਨਹੀਂ ਸਕਦਾ ਉਹਨੇ ਰਹਿਮ ਕੀ ਕਰਨਾ ਹੈ, ਤੇ ਜਿਹੜਾ ਆਲਮੀਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਹੀਂ ਉਹਨੇ ਰਹਿਮ ਕੀ ਕਰਨਾ ਹੈ। ਆਲਮੀਨ ਤੋਂ ਰਹਿਮ ਕਾਰੀ ਹੋ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਆਲਮੀਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੋਵੇ, वही रहमत लिल आलमीन हो सकता है। रब्बुल आलमीन भी हो सकता है ਜਿਹੜਾ आलमीन तो पहले होवे, मोहताज बाद में होता है, मोहताज अलग पहले होता है। ये सारे उस्ताद बैठे ने, ये हो ही नहीं सकता कि मोहताज हो और मोहताज अलग ना हो। मिसाल देना हर बंदा समझे, बच्चा जो पैदा नहीं होया दूध का मोहताज है, दूध मौजूद है, पानी का मोहताज है, पानी मौजूद है, पैदा जो नहीं होया ज़मीन का मोहताज है, ज़मीन मौजूद है, हवा का मोहताज है, हवा मौजूद है। मोहताज बाद में होता है, मोहताज ले पहले होता है। तन दिल आलमीन, आलमीन मोहताज है, हजूर मोहताज ले है, आलमीन बाद में है, हजूर आलमीन से पहले है। वो रब्बुल आलमीन है, सरकार रहमत लिल आलमीन। जिन्होंने समझ आई है सुभान अल्लाह कहना हो आंदा जी हजूर हुण भी रहमत लिल आलमीन ने। मैं तो आखा सी समझ नहीं आती, रहमत ते हजूर दी सिफत है। चलो उस्ताद बैठे ने सारे जी, ये मसूफ ही कोनी तो सिफत कितों। एक बंदा कहे जी धुप बड़ी लगी है पर सूरज कोई नहीं, चाननी बड़ी सोहनी है पर चंद कोई नहीं। वो बच्चे डॉक्टर को जान के डॉक्टर जी साडा अब्बा पागल हो चलिया, वो आखेगा मैं तो हुण मगर नमाज पढ़ के आया। उन्हें आखिया जी गल्लां आ देख लो जकल वालियां ने, आंदा सूरज को नहीं धुप है। मिसाल दई दी है जनाब, हर बंदा समझ आंदा है। सारे तुहाडे पढ़े लिखे तो नहीं ना होंदे, वो मेरे जिहा भी होंदे ने। सूरज को नहीं धुप है, चंद को नहीं चाननी है, ये लोग पागल ही आखना है। ये आंदा रहमत लिल आलमीन हजूर हुण भी हैं, हयात नहीं मनदा। और चाननी चंद की सिफत है, धुप सूरज की सिफत है। सूरज ना होवे धुप नहीं हो सकती, चंद ना होवे चाननी नहीं हो सकती। रहमत हजूर की सिफत है। और तो चाननी ते ताए जे चंद है ते, धुप ते ताए जे सूरज है ते, रहमत ते ताए जे हजूर है।